احسان مالکا سانو تو بنایا انسان مالکا سانو تو بنایا انسان مالکا نعمتاں ہزارہ بے شمار دتیاں گڑیاں نہ جان لا تعداد دتیاں گڑیاں نہ جان لا تعداد دتیاں دتا رہن سین نو مکان مالکا کیویں میں بھولاواں احسان مالکا اللہ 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 دے کنے احسان نہیں ہے اپنے وجود تے غور کریا کرنا ہے اکھا نک کان دند موتی انمول نے دل تے دماغ جے خزانے ساڈے کول نے دل تے دماغ رحمت نال نہیں دیکھن گی جتھے سانو احسان جتلان دے متعلق وعید مل دیئے اتھے اللہ اور رسول نے سانو یہ بھی پیغام دیتا ہے کہ جدوں کوئی ساڈے تے احسان کرے ساڈے نال اچھائی کرے ساڈے نال نیکی کرے تے سانو اس نیکی کرن والے دی نیکی نو احسان کرن والے دے احسان نو فراموش کرنا چاہیے سارے بولو تسی سارے بولو احسان فراموش پڑھنا چاہیے گلاں تسی یاد کرنی ہے انشاءاللہ احسان فراموش نہیں پڑھنا چاہیے ساڈے ہاں درا گنگا الٹی بہ رہی ہے اسی یہ سمجھنے ہاں ساڈا یہ دل ہوندا ہے کہ ساڈے نال تے سارے لوگ چنگا کرن احسان کرن نیکی کرن اس نے سلوک کرن پر جدوں ساڈی واری آوے نا سانو نہ ہی کرنا پوے تے چنگی گل ہے دوسرا ساڈے معاشرے وچ ایک کم ٹر پیا ہے بھی ایک تے اسی اپنے محسن دے احسان نو بھلا دینے ہاں تے دوسرا اسی اپنے محسن دے نال زیادتی کرنے ہاں ظلم کرنے ہاں ایک بندہ ہے انہیں زندگی میں جو بڑیاں بڑیاں نیکیاں کیتیاں نے ساڑھے تے بڑے بڑے احسانات کیتے نے کدے زندگی میں کوئی ایسا موڑ آ جائے کوئی کمی پیشی ہو جائے کوئی آمنا سامنا ہو جائے نا تے بندہ اپنے محسن دا احسان ایویں بھولدا ہے جویں انہیں کدے احسان کیتا ہی کوئی او دے نال زیادتی او دے نال لڑائی او دے نال جھگڑا حضرات نے محترم اگر قرآن و حدیث رو سامنے رکھیا جائے تے اے بات اے طریقہ اے نظریہ اے انداز بالکل غلط جویں احسان جتلان والا بندہ غلط ہے نا ایویں احسان فراموشی کرنے والا بندہ بھی غلط ہے ساڈے معاشرے وچ عام چلدا پیا جدوں تک سانو کم ہوے تسی ساڈے ابے لگدے ہو تسی سردار ہو وڈیرے ہو سارا کچھ ہو تے جدوں کم ہو جائے مطلب نکل جائے تسی کون میں تانوں نہیں جاندا تسی مینوں نہیں جاندے میرا تواڈے نال بہن کوئی نہیں تہاڈا میرے نال بہن کوئی نہیں میں تواڈے تو واقف نہیں تسی ساڈے تو واقف نہیں وجہ کی اسی احسان فراموش ہو گئے اگر قرآن پڑھیا جائے نبی پاک دی حدیث دا مطالعہ کیتا جائے تو ایک بات ساڈے معاشرے وچ جڑی عام ہو گئی ہے بالکل غلط ہے قرآن پاک دا کی فیصلہ ہے قرآن پاک دا کی اعلان ہے آؤ ذرا اس اعلان تے غور کرنا نبی پاک علیہ السلام دے فرامین تے غور کرنا اور دعا کرنا کہ اللہ سانو سمجھ کے عمل دی توفیق نصیب فرما سارے اچھی آمین کو یا اللہ تعالیٰ سلامت رکھے خوش رکھے ذرا محبت نال بیداری دا ثبوت دے دیا آؤ ذرا غور کرنا الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ نبی پاک علیہ السلام دا نام محبت نل پیار نل ذوق نل شوق نل ادب نل ثواب دی نیت نل نبی پاک دے محبت نل درود پڑھو جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم میں صلی علی دی صداواں تو صدقے میں صلی علی دی صداواں تو صدقے میں صلی علی دی صداواں تو صدقے محبوب رب دی اداواں تو صدقے میں محبوب رب دی اداواں تو صدقے جنہ کیتا عرب عجم نور نورے جہالت دی ظلمت نو کیتا جدورے رخ وسوہا دی شعواں تو صدقے میں صلی علی دی صداواں تو صدقے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا اللہ فرماتے نے وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا إِنَّ اللَّهَ كَانَ عَلَى كُلِّ شَيْءٍ حَسِيبًا اللہ پاک فرماتے ہیں کائنات دے لوگوں جدوں کوئی بندہ دو معنی نے سیت مبارکہ دے جدوں کوئی بندہ تہانوں سلام کریں گے او دے سلام دا تسی اچھا جواب دینے گے جدوں کوئی بندہ دوسرا مانا جدوں کوئی بندہ تہانوں تحفہ دے نا تہانوں گفٹ دینا اللہ فرماتے ہیں او دے بدلے اندر تانوں اچھا گفٹ واپس کرنا چاہیے دائیں اچھا تحفہ واپس کرنا چاہیے سنی اللہ دے قرآن دا دوسرا مقام خالق کائنات نے اعلان فرمایا ہے اللہ فرماتے نے من جا بالحسنتی من جا بالحسنتی فَلَهُ خَيْرٌ مِّنْهَا وَهُمْ من فزع يومئذ آمنون اللہ فرماندے نے کائنات دے لوگوں اللہ پاک نے اپنی گل کی تھی اللہ فرماندے نے کائنات دے لوگوں جدوں تہاڈے وچوں کوئی بندہ ساڈے دربار دے اندر نیکی لے کے آئے گا ساڈے دربار دے اندر اچھا کم لے کے آئے گا اچھا معاملہ لے کے دربار الہی دے اندر آئے گا اللہ فرماتے نے اجر کی ملے گا فَلَهُ خَيْرٌ مِّنْهَا دوسرے مقام تے آن دیں گے اس بندے نو 10 جناب 10 اجر ملن گے یعنی 10 گنا اجر ملے گا حدیث پاک اندر آن دیں گے اللہ پاک بندے نو نیکی دا 10 تو لے گے 700 گنا تک اجر دے چڑھ دیں گے اللہ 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 آئیے ذرا سننا سمجھنا تھے گے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں مثال دے کے سمجھانا نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ آقا فرماتے نے پہلیاں امتاں دے اندر ایک بندہ گزریا او دی موت دا وقت قریب آیا او دے کول فرشتے آئے نا فرشتے گے آ کے انہوں کہن لگے ہاں بھئی اللہ دیا بندے آگے دس نا تیرے نام اعمال دے اندر کوئی ایسا اجر ہوئے گے کوئی ایسی نیکی ہوئے ایسا معاملہ ہوئے نا جڑا تو اللہ دے دربار دے اندر پیش کر کے اللہ کولوں اپنی بخشش کروا لوے گے اللہ کولوں معافی لے لوے گے اللہ کولوں مغفرت منگ لوے نا اے بندہ کہنا جناب مینوں تے جدا عمل یاد کوئی نہیں دوبارہ فرشتیاں نے پوچھے آگے ہاں پھر بھی یاد کر لا کوئی عمل تیرے سین اندر ہوئے نا جڑا عمل تو رب دے دربار میں پیش کریں گے
کہن لگا جناب کوئی عمل نہیں. پھر پوچھیا گیا کوئی عمل دسنا جڑا رب دے دربار اندر پیش کریں گے. ہن بندہ بولیا تے کہندا جناب مینوں ایک عمل یاد ہے گل یاد ہے دسو کیڑی گل ہے. کہن لگا اللہ پاک نے دولتاں دیاں نے اللہ پاک نے اللہ پاک نے بڑا فضل فرمایا رحمت فرمائی ہے. لوگ میرے کولوں قرضے دے طور تے پیسے لے لیندے نے ماڑے بندے بھی قرضہ لیندے نے تکڑے بندے بھی قرضہ لے لیندے نے تے جدوں کوئی تکڑا بندہ میرے کولوں قرضہ واپس کرن اندر مہلت منگدا ہے میں اس بندے نو مہلت دے چھڈنا واں تے جدوں کوئی کمزور بندہ مینوں قرضہ معاف کرن دا کہندا ہے میں دا قرضہ انہوں معاف کر چھڑنا مانگے. اے عمل میرے کول موجود ہے. آقا علیہ السلام فرما میرے کائنات دے لوگوں اے عمل لے کے او بندہ اللہ پاک دے دربار دے اندر حاضر ہویا. اللہ فرما دے میرے بندے میں نو تیرا عمل بڑا پسند آیا بڑا چنگا لگیا تو ماڑیاں نو معاف کردا سے مہلت منگل والیاں نو مہلت دیندا سی. جا میرے بندے تو نیکی لے کے میرے دربار وچ آیا اس نیکی دے بدلے میں تینوں اپنی جنت دا داخلہ عطا کر چھڈیا ہے. اللہ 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 اسے نو اللہ دا قرآن اعلان کردا ہے فرمایا من جا بالحسنتی فَلَهُ خَيْرٌ مِّنْهَا وَهُمْ مِّنْ فَزَعٍ يَوْمَئِذٍ آمِنُونَ. سننا اللہ دے قرآن دا تیسرا مقام میں سمجھا رہے ہیں قرآن وچوں کہ جدوں کوئی نیکی کرے احسان کریں گے او دا بدلہ کیویں دیں گے. سننا اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ پاک فرما دے گے اللہ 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 دے قرآن دے اندر مالک کائنات نے اعلان فرمایا ہے. اللہ فرماتے ہیں کائنات دے لوگوں نیکی دا بدلہ احسان دا بدلہ ہے. احسان تو علاوہ کچھ نہیں ہو سکتا ہے. احسان دا بدلہ ہے احسان تو علاوہ کی ہو سکتا ہے. اللہ فرماتے ہیں حل جزاء الاحسان الا الاحسان. کائنات دے لوگوں جدو کوئی بندہ تواڈے تے احسان کرے نیکی کرے چنگا معاملہ کرے نا او دے بدلے اندر او دی نیکی او دا احسان تے چنگا معاملہ بھول نہ جایا کرو. جدوں ضرورت پیش آوے تسی بھی انج کریا کرو تسی بھی احسان دا بدلہ احسان نال دیا کرو نا. اللہ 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 ایتھے ایک سوال پیدا ہو سکتا ہے نا کہ جناب اسی کسی بندے کولوں قرضہ لیا اسی او دے کولوں 50,000 لاکھ روپیہ قرضہ لیا ساڈے کول اینی طاقت نہیں اینی استطاعت نہیں کہ اسی جناب او دے برابر انہوں قرضہ دے سکیے تو پھر اسی احسان دا بدلہ کیویں دینا ہے. آؤ ذرا غور کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد سارے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام نے ایوی دسیا طریقہ تے بال دسیا. اللہ دے نبی فرماتے نے من سنا الیکم معروفا فکافیوہ فإن لم تجدوا ما تکافیونہ فدعوا لہ حتی تروا انکم قد کافاتموہ. اللہ دے نبی فرماتے نے جدو کوئی بندہ توڑ نال نیکی کرے احسان کرے چنگا معاملہ کرے لنگ بدلے اندر تسی اونا احسان نہیں کر سکتے گے تسی بدلے میں چونا قرض نہیں دے سکتے گے تسی کسے کولوں گڈی ادھار مانگ لئیے گے تسی بدلے اندر گڈی نہیں دے سکتے گے کسے کولوں لاکھ روپیہ قرضہ لے لیا قرضہ نہیں دے سکتے گے. اللہ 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 اپنی پہنچ تو باہر جا کے معاملہ نہیں کر سکتے گے. اللہ دے نبی فرماتے ہیں پھر بھی تسی احسان دا بدلہ دے سکتے ہو یا رسول اللہ کیویں دین گے. اللہ دے نبی فرماتے ہیں فدعوا لہ جس بندے نے احسان کیتا ہے جس بندے نے تیرا مشکل ویلا کڈایا ہے جس بندے نے تیرا اوکھا ٹائم ٹپایا ہے او دے لئی دعا کر دینا. اینی دعا کر اینی دعا کر اینی دعا کرنا
تینو محسوس ہونے لگ جاوے میں او دے احسان دا بدلہ دے دیتا ہے اللہ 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 دے نبی نے ایوی دسیا دعا کی دینی ہے اللہ دے نبی فرماتے نے وَمَنْ سُنِيَ إِلَيْهِ مَعْرُوفًا فَقَالَ لِفَاعِلِهِ جَزَاكَ اللَّهُ خَيْرًا جدوں کوئی بندہ نیکی کرے تو اڈے نال تے تسی او دا بدلہ اتارن لئی جزاک اللہ کیا کرو اللہ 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 نبی پاک علیہ السلام نے اپنی امت نو دسیا اے میری امت دے لوگوں او میرا کلمہ پڑھن والے ہو جدوں کوئی نیکی کرے تے او دی نیکی نو بھولنا چاہیدا احسان فراموش نہیں اے نبی پاک علیہ السلام نے نا صرف آکھیا نہیں نبی پاک نے کر کے بھی وخایا برا غور کرنا ہے ایک رات دا وقت دیں گے جناب سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے گھر دے اندر نے نبی پاک علیہ السلام رات نو اٹھنا رات دے وقت دے اندر آقا علیہ السلام بیدار ہوئے نا نبی پاک علیہ السلام قضائے حاجت لئی پہنچے نا آقا نے ویکھیا کہ میرے پہنچن تو پہلا لوٹے دے اندر پانی پیا ہویا ہے برتن دے اندر پانی پیا ہویا ہے اللہ دے نبی فرماتے نے اپنی زوجہ محترمہ نو اے پانی کنے رکھیا تسی رکھیا ہے نہیں یا رسول اللہ میں نہیں رکھیا ہے اے پھر پانی کنے رکھیا ہے اللہ دے محبوب جی عبداللہ ابن عباس نے تواڈے واسطے پانی رکھیا ہے اللہ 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 ویکھنا ذرا نبی پاک نے اپنے عمل نال بھی ثابت کیتا ہے اپنی زبان نال بھی آکھیا ہے پھر جناب دے تے پھر بھی کر کے بخایا ہے نبی پاک دا قول بھی آ گیا ہے نبی پاک دا فعل بھی آ گیا ہے اللہ دے نبی نے جدوں سنیا ہے جناب عبداللہ بن عباس رضی اللہ نے پانی رکھیا ہے تے اللہ دے نبی نے دعا واسطے ہاتھ اٹھا لیں گے اللہ دے نبی فرما دے دیں گے فی الدین اے میرے اللہ میں تیرا نبی دعا کرنا وا اس عبداللہ نو دین دی سمجھ عطا فرما دے پھر اٹھا کے ویکھ لو سیرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ جناب عبداللہ ابن عباس دی عمر 12-13 سال تے اللہ نے جناب عبداللہ نو مفسر قرآن بنا اللہ اللہ اے نبی پاک علیہ السلام نے دعا کر کے بھی دسیا ہے انداز بھی دسیا ہے کہ معاملہ کرنا کہ میں دعا کرو اللہ سانو ہی نبی پاک دے طریقے تے عمل دی توفیق نصیب فرما آمین جی آخو آمین آمین دے لئی بھی دعا کرو یہ بھی چل جائے آمین دینا دا چلنا بھی بڑا اوکھا ہو جائے کسے ویلے اللہ پاک برکتہ فرمائے آو حضرات محترم ذرا غور کرنا نبی پاک علیہ السلام نے دعا کر دیتی ہے کدے واسطے ہیں جناب سیدنا عبداللہ ابن عباس سب کو رضی اللہ توجہ میرے وال بھائی نو اپنا کام کرن دیو تہاڈا میرے نال تعلق ہے رضی اللہ رضی اللہ تعالی عنہ اللہ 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 نبی پاک نے نبی پاک دعا کرتے دعا قبول نہ ہوئے کیویں ہو سکتا ہے اللہ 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 مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر نوا کے کھلوتا عمر ویکھیا نہیں گل پڑھنی ذرا محبت نال کہو سبحان اللہ پیار نال کہو سبحان اللہ اللہ دا ذکر کر دے پہنا انشاءاللہ تسی سبحان اللہ کہہ رہے ہیں کہ اللہ پاک نے جنت وچ تواڈے نام دے درخت لانے ذرا کہو سبحان اللہ سبحان اللہ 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 پاک تواڈی محبت سلامت رکھے آئیے حضرات محترم ذرا غور کرنا توجہ کرتے جانا مصطفیٰ کی دعا دا اثر ویکھیا سر نیوا کے کھلوتا عمر ویکھیا اللہ اللہ یہ حضرات محترم ذرا غور کرنا توجہ کر دے جانا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
سارے کو صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام نے دعا کر دی تھی آقا علیہ السلام آمد نے ایک اور عمل دسا غزوہ حنین دا موقع نبی پاک علیہ السلام نے جناب عبداللہ بن ابی اوفا دے کولو ایک قرض عبداللہ بن ابی ربیعہ دے کولو نبی پاک علیہ السلام نے تقریباً 30 یا 40 ہزار درہم لیا کردا اللہ دے نبی دا جدوں اوکھا ویلا ٹپ گیا مشکل وقت نکل گیا اللہ دے نبی نے جدوں کردہ واپس کیتا تے نبی پاک علیہ السلام دعا فرما دینے اللہ دے نبی فرما دینے اللہم بارک اللہ لکا فی اہلکا و مالکا اے عبداللہ تو اوکھے ویلے ساڑے کم آئے اے عبداللہ تو پریشانی دے ویلے ساڑے کم آئے میں نبی محمد دعا کرنا باوے اللہ تیرے گھر وچ برکتاں پاوے اللہ تیرے اہل وچ برکتاں پاوے اللہ تیرے مال وچ برکتاں پا دے نا اللہ اے جدوں پرا کولوں قرضہ لوے نا او دے لئی دعا کریا کر سجن کولوں قرضہ لینا او دے لئی دعا کریا کر او دے لئی دعا یا جملے بولیا کر نبی پاک علیہ السلام نے اپنا عمل کائنات دے سامنے رکھیا اس نو اللہ دا قرآن اعلان کردہ فرمایا حل جزاء الاحسان الا الاحسان اللہ نبی پاک علیہ السلام دی سیرت سامنے رکھ نبی پاک دا کردار سامنے رکھنا اللہ میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو سن کے جاندے پہ ہو نا اس سیرت نو اپنا میرے مدنی دی سیرت نو اپنا لو او سارے جگ بلو مکھ پاوے پرتا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو او میرے مدنی محمد دی کیا شان ہے او میرے مدنی محمد دی کیا شان ہے او جدے سینے تے آیا جی قرآن ہے او تے حب تارا چنایا پڑا لکھوا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو اللہ ذرا غور کرنا نبی پاک علیہ السلام نے دسیا احسان کرنے والے دا احسان بھولنا چاہیے اللہ آخر ذرا بیکھئے ساڑھی زندگی دے کدے کدے احسان نے کدے احسانات نہیں آئیے ذرا غور کرنا ذرا اس کائنات دے نظر دوڑا کے بیکھونا اپنے 5-6 فٹ دے وجود تے نظر دوڑانا ساڑھے تے احسان کدے نہیں سب تو زیادہ ساڑھی زندگی دے اندر اگر احسانات نے تے اللہ پاک دے گے انہیاں نعمتاں نے اللہ پاک دیا انہیں احسان اللہ نے ساڑھے تے کیتے نہیں اسی شمار کرنا چاہیے تے شمار نہیں کر سکتے ہیں اسی گننا چاہیے تے گن نہیں سکتے ہیں اللہ پاک نے تینو سنن لئی کان دیتے نے اللہ دا احسان ہے بولن لئی زبان دیتی اللہ دا احسان ہے چلن لئی جناب لتاں دیتی اللہ دا احسان ہے ویکھن لئی اکھیاں دیتی اللہ دا احسان ہے تو منگیا کچھ نہیں اللہ نے پھر منگیا سارا کچھ دے دیتا ہے اللہ پاک دا احسان ہے اس زمین اللہ دا احسان ہے آسمان اللہ دا احسان ہے سورج چند ستارے ندی نالے اللہ دا احسان ہے یہ پہاڑ دریا تے سارا کچھ اللہ دا احسان ہے آسمان دیا بلندیاں تو لے کے زمین دیا پستیاں تک جو کچھ بھی اللہ دا ساڑھے تے احسان ہے انہیں احسان اللہ پاک دینے گے کہ اللہ نے قرآن پاک دے اندر اعلان فرمایا ہے اللہ فرماتے نے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ
اللہ لا تحصوہا او کائنات دے لوگوں میں رب دے احسان کن لگ جاؤ لگ تسی اونا احسانہ نو شمار نہیں کر سکتے اس رب دے نے احسان نے اس رب دے احسان نہ بھولیا کر او دے احسان نہ بھلایا کر رب دے احسان دا بدلہ دیا کر چنگے طریقے دے نال نبی پاک علیہ السلام دے کول نہ جناب جبریل امین آئے آکے عرضہ کر دینے یا رسول اللہ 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 مال احسان احسان کیے اللہ اللہ ذرا توجہ کرنا ہے نبی پاک فرمان دینے انت عبد اللہ کانکا تراہم فَإِن لَمْ يَكُنْ فَإِنَّهُ يَرَاكَ اللہ دے نبی فرمان دینے احسان ایوے کہ جدوں تو اللہ دی عبادت کرے تے اس حال وچ کریا کر کہ تو رب نو آپ ویکھدا پہ آئیں گے تے اے نہیں کر سکدا ہے پھر کمل کم عبادت وچ کریا کرنا ہے کہ اللہ تے تینوں ہر صورت اندر ویکھ رہے آئیں گے اللہ اللہ ہے اسی اللہ دے احساناں دا بدلہ کیویں دینا سی عبادتاں کر کے نمازاں پڑھ کے نیکیاں کر کے لیکن بندے ادھر اپنے گریبان اندر نظر مار کے ویکھ لینا اسی سارے اپنے گریبان اندر نظر ماریے تے ویکھیے نا کنیاں کو اسی نمازاں پڑھیاں کنے کو اسی سجدے کیتے نہیں کنے کو اسی رکوع کیتے نہیں نعمتاں رب دیاں کھانے نماز پڑھن لئی مسجد نہیں آندے نعمتاں رب دیاں کھانے سجدہ دین لئی مسجد نہیں آندے او شیطان جن نے ایک سجدہ نہیں کیتا رب دی جنت وچوں کڈیا گیا تے اسی روز پتہ نہیں کنے کنے سجدے چھڑ دینے اسی مہینے وچ کنے سجدے چھڑ دینے اسی کنیاں نمازاں چھڑ دینے نہ سونیا نماز پڑھیا کر عبادت کریا کر اللہ دی اللہ نے احسان کیتے نے اس احسان دے بدلے وچ نماز پڑھیا کر عبادت کریا کر اللہ دے بوے تے آیا کرنا اللہ ایک تے اسی عبادت نہیں کردے ایک اسی نماز نہیں پڑھدے تے دوسرا ساڈے انداز بدل گئے نے اسی رب دا بوا چھڈ کے تے خیراں دے بوے ٹر پئے مخلوق دے بوے تے آ گئے خالق نو چھڈ کے مخلوق دے بوے تے آ گئے بنان والے نو چھڈ کے بنن والیاں دے بوے تے آ گئے اے اللہ دی احسان فراموشی نہیں تے ہور کیے اللہ دے احسان یاد رکھیا کرنا اللہ تینوں ایک بازو نہ لاندا تے تو رب دا کی نقصان کر لیندا اللہ تینوں سنوائی دی طاقت نہ دیندا تے تو رب دا کی جناب نقصان کر لیندا اللہ سانوں بولن لئی زبان نہ دیندا اسی رب دا کی کر لینا سی اسی رب دا کیڑا نقصان کر لینا سی اینے احسان اللہ نے کیتے نے لیکن اسی اج احسان فراموش بن گئے دعا کریا کر اللہ سانو احسان دا بدلہ دین دی توفیق نصیب فرما دے اللہ دا احسان یاد رکھیا کرنا کیویں میں بھولا اللہ دے احسان بڑے نے اللہ عقیدہ بنا لا عقیدہ کیویں میں بھولاواں اے احسان مالکا سانو تو بنایا انسان مالکا کیویں میں بھولاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا سانو تو بنایا انسان مالکا نعمتاں ہزاراں بے شمار دتیاں گڑیاں نہ جان لا تعداد دتیاں گڑیاں نہ جان لا تعداد دتیاں دتا رہن سین نو مکان مالکا کیویں میں بھولاواں احسان مالکا اللہ دے کنے احسان نہیں اپنے وجود تے غور کریا کرنا اکھا نک کان دند موتی انمول نے دل تے دماغ جے خزانے ساڈے کول نے دل تے دماغ جے خزانے ساڈے کول نے بولن نو دتی ہے زبان مال
मालिका किवें मैं भुलावा एहसान मालिका सानू तू बनाया इंसान मालिका अल्लाह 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 ते बड़ी प्यारी गल है सारे एहसान तेरे मौला एक दूजे को नवादे सारे एहसान तेरे मौला एक दूजे को नवादे एक एहसान जेड़ा सारे तो वधिया एक एहसान जेड़ा सारे तो वधिया ओ केड़ा है दिता सानू नबी सुल्तान मालिका दिता सानू ए असी एहसान दा बदला नहीं दे सकते दिता सानू नबी सुल्तान मालिका सानू तू बनाया इंसान मालिका अल्लाह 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 दा एहसान फरामोश ना बनिया कर अल्लाह तो बाद साडे ते एहसानात किने ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे एहसान ने नबी पाक दे किन्ने एहसान ने इंसान नू इज्जत मिली है ते नबी पाक दे आन नाल बेटियां नू मुकाम मिलिया ते नबी पाक दे आन नाल औरतां नू इज्जत मिली ते नबी पाक दे आन नाल मुकाम और मर्तबा मिलिया ते नबी पाक दे आन नाल रिश्तियां विच मोहब्बत पैदा हुई ते नबी पाक दे दसन नाल नबी पाक दे बड़े बड़े एहसानात ने नबी पाक दा एक सब तो बड़ा एहसान ए ही बड़ा है कि अल्लाह दे नबी ने दर दर दे पुजारियां नू एक रब दे दर दा मंगता बना दिता है अल्लाह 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 उस नबी दे एहसानात याद रखया कर लेकिन सोनिया सी एहसान फरामोश बन गए हैं गुस्सा ना करें ते गल करांगा असी बड़े बड़े आशिक बनने हैं कि साडे वर्गा ते नबी पाक दा प्यार करने वाला कोई नहीं साडे तो वध के नबी पाक नाल मोहब्बत करने वाला कोई नहीं दावे विच असी बड़े बड़े आ ते अमल विच असी बड़े निके आ अमल करना होवे ते परा भजने आंगे दावा करना होवे ते पहलियां सफा विच खड़े होने आंगे दावा नबी दी मोहब्बत दा है गल्लां गैरां दियां मनने आंगे दावा नबी दे प्यार दा है गल्लां जनाब मौलवियां दियां मनने आंगे दावा नबी पाक दे प्यार दा है ते गल्लां बंदियां दियां मनने आंगे दावा नबी दी मोहब्बत दा है ते गल्लां अपने पसंद दे बंदे दियां मनने आंगे ना सोनिया नबी पाक दे एहसान दा बदला दिया कर जिवें नबी पाक ने आख्या होवे करया कर जिथे नबी पाक खड़ा कर दे खड़ा हो जावे जिथे बिठा दे बैठ जावे जिथे उठा दे उठ जावे जिथे रोक दे रोक जावे जेड़े रस्ते चला दे चल जावे ए अकीदा बना लावे मैं मर सकना वावे मिट सकना वावे सारी कायनात दे खिलाफ जा सकना वा लेकिन नबी दी मुखालफत कर सकदा नहीं कर सकता ए अकीदा बना ला अकीदा ता एहसान दा बदला दिता जाएगा अल्लाह दी कसम जे असी ईमानदारी नाल वेखीए ना अपने गिरबान दे अंदर नजर मार के ते साडे नालों वड्डा नबी पाक दा एहसान फरामोश कोई नहीं साडे तो वड्डा नबी पाक दे एहसानां नूं भुलाण वाला कोई नहीं अल्लाह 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 नहीं यकीना दा ते अपना मुआशरा वेख लो नबी पाक ने फरमाया सूद दा काम नहीं करना आज साडे मुआशरे में जो सूद पिया चलता है नबी पाक फरमाते ने शराब हराम नहीं पीनी आज साडे मुआशरे में शराबां पिया चलदियां ने नबी पाक फरमाते ने बैन बाजा ये बड़ियां गलत चीज़ां ने आज साडे मुआशरे में जो चलता पिया है अल्लाह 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 आज साडियां शादियां होना ते मुसलमानां दियां लगदियां ही कोई नहीं इंज लगदा जिवें गैर मुसलमान हिंदुआं ते काफरां दियां शादियां होंदियां पईयां ने अल्लाह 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 ते अल्लाह जज़ाए खैर दे अल्लाह पाक सारियां नूं इहो जी हिम्मत ते हौसला अता करे कि जनाब शादी दे इस पुरमसरत मौके ते इस गलत काम तो बच के अल्लाह रसूल दे नाम दी महफिल लगाई जाए अल्लाह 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 पाक इन्हां दी इस मोहब्बत नूं इस काबिज कोशिश नूं कबूल मंजूर फरमाए आगे हज़रात मोहतरम बड़ा गौर करना कीदा बना लांगे जिथे नबी ने बिठा दिता तो हिलना कोई नहीं भावें सारी कायनात खिलाफ हो जाए ना अल्लाह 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 कीदा बना लांगे कि सच्चे सोने नबी नाल
پیار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی سارے کو محبت لال سچے سونے نبی لال پیار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی اور رب رحمان دیوی اے ہو منظوری ہے نبی دیا قدماتے چلنا ضروری ہے آقا دیا قدماتے چلنا ضروری ہے بڑے دی راوادہ خبار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی اللہ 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 نبی پاک علیہ السلام دی اطاعت کریا کر تاکہ تو احسان دا بدلہ دے سکے آؤ ذرا آگے چلیے اللہ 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 نبی پاک علیہ السلام تو بعد ساڑھی زندگی میں جو سب تو بڑے احسان نے تے ساڑھے والدین دینے سارے بولو کو کلا میرا ہی زور لگی جانا تسی بھی ذرا کہو کدے احسان نے والدین دے احسانات نے اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان کر دیا فرمایا اللہ فرماتے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا او کائنات دے لوگوں تواڈے والدین نے تواڈے نال بڑے احسان کیتے بڑیاں نیکیاں کیتیاں بدلے اندر تسی بھی انہاں نال نیکی کریا کرو بدلے اندر تسی بھی انہاں دے احسان کریا کرو بدلے اندر تسی بھی انہاں دے نال نیکی کریا کرو اللہ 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 تو جناب تیرا باپ بڑا ماڑا سی بڑا تنگ دست سی ہاتھ بڑا تنگ کاروبار بڑا کوئی نہیں آمدن زیادہ کوئی نہیں لیکن تیرے باپ نے تینوں پڑھا دیتا ہے تیرے باپ نے جناب تیری پڑھائی دا انتظام کیتا ہے انہیں جناب ریڑی لا کے تیری پڑھائی لئی پیسے کٹھے کیتے ہیں انہیں جناب ریڑی لگا کے تیرے کھان پین دا بندوبست کیتا ہے آپ پاویں انہیں ماڑا کپڑا پا لیا تینوں چنگا کپڑا پہنایا ہے آپ انہیں ماڑا کھا لیا تیرے واسطے چنگے دا انتظام کیتا ہے آپ پاویں ایک دن سکول نہیں گیا پر تینوں سونے سکول اندر داخل کروایا ہے تیرے بارے گل رکھ دائیں تیرے بارے زیر رکھ دائیں میرا پتر سونے تو سونا سکول استعمال کریں گے سونے تو سونے ادارے اندر چلا جائے نا اینے شان تیرے باپ دینے گے کھڑے کی دے انگے ہاتھ پھیلا کے انہیں تیرے لیں گے روزیاں دے بندوبست کیتے لیں گے گلی گلی پھر کے تے اپنیاں جتیاں کسا کے انہیں جناب تیرے کھان دے انتظامات کیتے لیں گے آج تو جوان ہو گئے تے تو اپنے باپ دا احسان بھول گئے ہیں آج تو اپنے باپ نو گالا کڈن لگ پے ہیں آج تو اپنے باپ نو برا کہن لگ پے ہیں آج تو اپنے باپ نال نفرت کرن لگ پے ہیں آج تو کہنا ابا تو میرے واسطے کیتا کیے ہیں ابا تو میرے واسطے بنایا کیے ہیں اور کمڑیا تینوں نہیں پتا میں جن احسان تیرے تے تیرے باپ نے کیتے نے کائنات وچ کر کوئی نہیں سکدا ہے اے تے انہاں لوکاں نو پوچھ کے ویکھنا ہے انہاں بچیاں نو پوچھ کے ویکھنا ہے جنہاں دے سراں تے باپ دا سایہ کوئی نہیں انہاں نو پوچھ کے ویکھنا جنہاں دے سراں تے باپ دی شکل کوئی نہیں کہ گزارا کیویں کریدا ہے زندگی کیویں گزاری دی ہے تو گھر وچ ستا ہونے تے تیرا باپ اللہ دے سامنے دعاواں پیا کردا ہوندا ہے تو گھر وچ آرام پیا کردا ہونے تے تیرا باپ جناب راتاں نو سفر کر کے کوئی ٹرک چلا کے کوئی بساں دی ڈرائیوری کر کے کوئی جناب ہوٹلاں تے جا کے کوئی کسے جگہ تے او تیرے لئی کما کے لے آندا پیا ہے تیرے کھان دے بندوبست پیا کر دے اج تو باپ نو گلاں کرن لگ پیا ہے کدے اپنی ماں دے احسانات ول ویکھیا کرنا ہے خوبصورت تیری والدہ محترمہ ہے اللہ پاک نے مہربانیاں فرمائیاں ہے شکم مادر اندر دعایا ہے تیری ماں نے 9 مہینے تینوں اپنے پیٹ اندر رکھیا مشقتاں دے نال پریشانیاں دے نال تینوں اٹھایا ہے انہیں مشقت دے نال تینوں جنم دیتا ہے اس دنیا تے دعا گیا ہے تیری ماں نے تیرے کھان دا بندوبست کیتا ہے انہیں تینوں دودھ پلایا ہے انہیں تیری خاطر انہیں اپنے آپ دا خیال رکھیا ہے جڑی سارا دن کچھ نہیں
کھاندی سی اج اپنے بچے دی خاطر اپنا پیٹ بھر دیے تاکہ میرا بچہ بھوکا نہ رہ جائے. او تیری ماں جڑے طرح طرح دے جناب معاملات کردی سی فلانی شے چنگی لگدی ہے فلان چنگی لگدی ہے اج تو دنیا تے آ گیا تے تیرے باروں تیری ماں نے اپنی خواہشات نو پیچھے کر دیتا ہے تے اج تو وڈیرا ہو گیا ہے تے اپنی ماں دے احسان بھلا دیتے نے. تیری ماں نے اپنی نینداں حرام کر کے راتاں نو جاگ جاگ کے تیرے سون دا بندوبست کیتا ہے تیرے آرام دا بندوبست کیتا ہے تیرے آرام دا خیال رکھیا ہے. اوے کمڑیا تو اج بڑا ہو گیا ہے اج تو جوانی وچ پیر رکھ لیا ہے تے تو کہنا اماں تینوں پتہ کوئی نہیں میں تے بڑا پڑھ لکھ گیا میں تے ماسٹر کر لیا ہے میں تے گریجویٹ بن گیا میں تے بڑیاں عہدیاں تے بڑیاں سیٹاں تے چلا گیا اماں تینوں پتہ کوئی نہیں اج تو ماں نو گالاں کڈن لگ پیا اج تو ماں نو برا کہن لگ پیا. نانا سونیا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. تیرے ماں باپ نے تیرے تے بڑے احسان کیتے نے تیرے ماں باپ نے تیرے نال بڑیاں نیکیاں کیتیاں نے جدوں تو آپ ابا بنے گا تینوں ادوں پتہ لگے گا والدین دیاں کی قربانیاں ہوندیاں نے جدوں تو آپ ماں بنے گی ادوں تینوں پتہ لگے گا تیری ماں نے تیرے لیے کنیاں قربانیاں دتیاں نے کنے احسان آل کیتے نے تیرے تے. نانا سونیا میرا جنہاں نے تیرے تے احسان کیتے نے تو انہاں دے احسان دا بدلہ دیا کر. دنیا تیری دی ساڈا انداز ہوندا ہے اسی کہنے آ میرا فلانا یار نے میرے نال بڑی نیکی کیتی ہے جناب میں اودی نیکی دا بدلہ نہیں دے سکدا. اوے یار دی نیکی تے یاد رکھنا ہے تے جڑے ماں باپ دے سامنے انہاں نو کیوں بھول جانا ہے. نہ بھلایا کر والدین دے احسانات نو. اللہ اللہ اللہ. اوے دعا کرو اللہ پاک ساڈے والدین نو صحت عطا فرمائے جنہاں دے وفات پا گئے اللہ انہاں دی مغفرت فرمائے جنہاں دے والدین زندہ نے اللہ پاک خدمت دی توفیق نصیب فرمائے. ماں باپ بڑے انمول ہیں ماں باپ بڑے انمول ماں باپ بڑے انمول ہیں ماں باپ بڑے انمول. حکم خدا ہے ان کو کبھی حکم خدا ہے ان کو کبھی تو اف تک بھی نہ بول. ماں باپ بڑے انمول ہیں ماں باپ بڑے انمول. باپ شجر ہے شفقت کا تو ماں ہے ٹھنڈی چھاؤں. باپ شجر ہے شفقت کا اور باپ ہے ٹھنڈی چھاؤں. ان کی عزت کرتے رہنا اور دبانا پاؤں اور کسی رشتے سے ان کا پیار کبھی نہ تول. ماں باپ بڑے انمول ہیں ماں باپ بڑے انمول. اللہ دا قرآن فرمایا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. اللہ اللہ اللہ. ماں باپ دا احسان نہ بھلایا کر. ماں باپ دا احسان بھلانا جی بولو نہیں بھلانا نہیں بھلانا. جنہاں نے احسان کیتے نہیں انہاں دا احسان یاد رکھنا ہے انہاں دیاں محبتاں یاد رکھنیاں نے انہاں دا پیار یاد رکھنا ہے. نہ بھلایا کر اپنے محسن دے احسان. وا دیکھنا ذرا اللہ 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 ہے. اسی سارے مسلمان بیٹھے ہیں نا
سارے پیچھے ہوں گے کوئی نہ اللہ سانو پکا مسلمان بنا ادھر تسی ویکھو اسی کلمہ پڑھنے ہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پیار دا دعویٰ کرنے ہاں محبت دا دعویٰ کرنے ہاں جناب ساڈے نالوں بڑا تے عاشق اس کائنات وچ جمیا کوئی نہیں ساڈا دعویٰ ہے لیکن ساڈے دعوے دی دلیل ساڈے دعوے دے خلاف ہے بھلا کیویں جے دعویٰ سی کہ نبی پاک نال پیار کرنے آ تے پھر جویں نبی پاک نے آکھیا سی سانوں میں کرنا چاہیے سی کہ نہیں اونچی بولو کرنا چاہیے سی نا پر اسی کوئی نہیں کی اسی احسان فراموش ہے آؤ میں تانوں ایک منظر صحیح البخاری وچوں بخاواں اس بندے نے کلمہ نہیں پڑھیا ان نبی پاک دا مرید نہیں بنیا ان عشق رسول دا ان حب رسول دا دعویٰ نہیں کیتا نبی پاک نال پیار دا دعویٰ نہیں کیتا پر ادا انداز کیے ادا نظریہ کیے شان دے بارے آئیے ذرا غور کرنا الہ العالمین دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام صلح حدیبیہ دے مقام دے نے عمرہ کرن نبی پاک علیہ السلام مکہ پاک اندر آئے نہ مکہ دے مشرکان کافران قریشیاں نے نبی پاک علیہ السلام نو عمرہ کرن تو روک دیتا ہے بیت اللہ بچان تو روک دیتا ہے بیت اللہ دے اندر آن تو روک دیتا ہے اللہ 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 او بیت اللہ جدے بارے آج 1400 سال بعد بھی مسلمان دا دل کردہ کیڑا ویلا ہوئے میں اڑ کے بیت اللہ پہنچ جاواں اللہ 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 دعا کرے کر اللہ سانو حرمین دی زیارت نصیب فرما دے اللہ سانو اپنے گھر دا عمرہ نصیب فرما دیں گے اللہ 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 آئیے حضرات محترم ذرا غور کرنا توجہ کرنا دعا کر لیے نا تسی آمین آکھیا جے اللہ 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 کدی اپنے کعبے بلا میرے اللہ کدی اپنے کعبے بلا میرے اللہ ستی ہوئی قسمت جگہ میرے اللہ کدی اپنے کعبے بلا میرے اللہ کدی اپنے کعبے بلا میرے اللہ ستی ہوئی قسمت جگہ میرے اللہ کرا کی میری بے قراری نہیں جاندی کرا کی میری بے قراری نہیں جاندی گزاری عمر پر اور گزاری نہیں جاندی میری اجڑی دنیا بسا میرے اللہ کدی اپنے کعبے بلا میرے اللہ نبی پاک علیہ السلام نو عمرہ کرن تو روک دیتا گیا مشرکین مکہ دے جناب الجی آ رہے نے ترجمان آ رہے نے گلاں کرن واسطے انہاں دے اندر ایک ترجمان آیا جدا نام ہے عروہ بن مسعود ثقفی رضی اللہ تعالی عنہ دو کلمہ نہیں سی پڑھیا نبی پاک علیہ السلام دے کول آ کے گلاں کرن واسطے گلاں کردیاں کہنے لگے ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کہنے لگیا عروہ کہنے لگیا محمد جنہ دے پیچھے لگ گئی تھی آیا بیٹھا یا تیرے یار تے بیلی تے سجن جانسار وفادار جڑے تیرے بڑے پھر دے میں میرے کولوں پوچھلا میرا تجربہ تیرے تے اکھا ملا گیا انہاں کے لگ کے نس جانا انہاں تیرا ساتھ کوئی نہیں دینا انہاں تیرے نال کوئی نہیں ٹرنا اللہ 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 نبی پاک علیہ السلام دے صحابی جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کھڑے نے آپ فرمان لگے ہوئے عروہ کیویں دیاں گلاں کرنے نبی پاک علیہ السلام دا حکم ہوے نا کہ اسی دے تے لبیک نہ کہیے نہیں ہو سکدا نبی پاک آکھن دے اسی دے تو پیچھے ہٹ جائیے کدے نہیں ہو سکدا اللہ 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 جناب سیدنا ابو بکر صدیق نے عروہ بن مسعود نو ایک گل کر لینا اللہ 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 تے عروہ
بن مسعود پوچھدا ہے گل کرن والا کون ہے؟ پیچھے مڑ کے ویکھیا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے تے عروہ بن مسعود کہن لگا سنیا جے مسلمانوں او کلمہ پڑھن والے ہو، لا الہ پڑھن والے ہو، محمد رسول اللہ پڑھن والے ہو، اللہ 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 اے کلمے دا دعویٰ کرن والے ہو، میرے ول دھیان کرو نا، اللہ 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 کلمہ پڑھن والے ہو، لا الہ پڑھن والے ہو۔ اے دیکھیا جے بندہ کافر جے مسلمان کوئی نہیں کلمہ نہیں پڑھتا، لا الہ نہیں پڑھتا، نبی پاک دا مرید نہیں، نبی پاک دے ہاتھ کو نہیں رکھیا، عشق رسول دا دعویٰ نہیں، محبت دا دعویٰ نہیں، اللہ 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 تے گل کی بیا کر دیں گے۔ پیچھے مڑ کے ویکھیا تو کون ہے؟ میں ابو بکر صدیق ہاں۔ عروہ کہن لگے اے ابو بکر جے اج مینوں تیرا احسان یاد نہ ہوندا اللہ دی قسم میں تیری گل دا جواب ضرور دیندا پر جڑا تو میرے تے احسان کیتا ہے، جڑی تو میرے نال نیکی کیتی ہے، او نیکی مینوں یاد ہے، او احسان مینوں یاد ہے۔ میں پاویں کلمہ نہیں پڑھیا پر میں احسان فراموش بھی نہیں بنیا ہے۔ اسی کلمہ پڑھ کے احسان فراموش ہے، اسی کلمہ پڑھ کے اپنے موسم دے احسان بھلا دینے ہیں۔ اللہ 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 ویکھنا حضرات محترم نبی پاک نے تے بڑے بڑے دے احسان یاد رکھے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سیدہ خدیجہ سب کو رضی اللہ سارے بولو رضی اللہ تعالیٰ عنہ دے احسانات نوی کدے نہیں بلایا ہے۔ سیدہ عائشہ فرماندیاں نے یا رسول اللہ اس خدیجہ جڑی بڑی عورت ہو کے فوت ہو گئی انہوں بڑا یاد کر دے ہوئے تے نبی پاک علیہ السلام فرماندے نے عائشہ میں انہوں کیویں نہ یاد کرا، انہیں میرے تے بڑے احسان کیتے نے، انہیں میرے نال بڑیاں نیکیاں کیتیاں نے، انہیں میرے نال بڑے چنگے سلوک کیتے نے۔ جدوں مکے والے میرے تو پیچھے ہٹتے سن خدیجہ نے ادو میرا ساتھ دیتا ہے، ادو اپنا مال مینوں دیتا ہے، جڑا مال میں دین تے لگایا ہے انہیں اپنی دولت اسلام لئی نچھاور کیتیاں نے۔ اودے بدن وچوں اللہ پاک نے مینوں بچے عطا کیتے نے، اودے بدن وچوں اللہ پاک نے مینوں بیٹیاں بیٹے دیتے نے۔ اللہ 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 نبی پاک نے تے اپنی بیوی دا احسان بھی نہیں بھلایا ہے، اسی تے بیویاں دے بھی احسان فراموش ہے۔ اللہ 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 نبی پاک علیہ السلام فرماندے نے جہنم دے اندر عورتاں دی کثرت ویکھی یا رسول اللہ وجہ کی ہے؟ اللہ دے نبی فرماندے نے یکفرن العشیرہ و یکفرن الاحسان، کائنات دے لوگ اے جڑیاں بیبیاں نے اپنے خاونداں دیاں نافرمانیاں کر دیاں نے، انہاں دے احسان دی احسان فراموشی کر دیاں نے، اس وجہ تو انہاں نوں جہنم ملی ہے۔ اللہ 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 ساڈا تے عالم ہے خاوند اپنی بیوی دا احسان نہیں چلدا ہے، بیوی اپنے خاوند دے احسان نو یاد نہیں رکھدی۔ اللہ دے نبی نے کائنات نو درس دیتا ہے، کائنات دے لوگوں جدوں کوئی احسان کرے پاویں خاوند احسان کرے پاویں بیوی احسان کرے او دا احسان بھولنا چاہیدا نہیں بھولنا چاہیدا۔ اللہ آخری گل کرا تے گل مکا دیاں۔ صحیح البخاری اندر روایت آندی ہے میرے اور تساں دے پیر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام نے اعلان کر دیتا ہے۔ اللہ دے نبی فرماتے نے مسجد نبوی دے اندر کھلن والیاں کھڑکیاں دروازے سارے بند کر دے ہوں گے الا خوخت ابی بکر، لیکن جڑا دروازہ ابو بکر دے گھر اندر کھلدا ہے انہوں بند نہیں کرنا، انہوں کھلا رہن دینا ہے۔ اللہ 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 یا رسول اللہ وجہ کی ہے؟ اللہ دے نبی فرماتے نے کائنات دے لوگوں میرے تے سب تو بہت احسانات اپنی جان نال اپنے مال نال اگر کیتے نے تے ابو بکر صدیق نے کیتے نے، میں ابو بکر صدیق دے احسانات نہیں بھلا سکدا۔ جامع ترمذی اندر روایت آندی ہے، ادی سند اندر تھوڑا جہا کلام ہے لیکن ذرا توجہ نال سننا تقویت مل جائے گی شواہد دے نال۔ اللہ دے نبی فرماندے نے کائنات دے لوگوں میرے تے جن احسان کیتے نے
میں سارے دے احسان اتار کے جا رہا ہوں، لیکن ابو بکر نے میرے دن احسانات کر دیتے نہیں، میں محمد دنیا وچ دے احسانات دا بدلہ نہیں دے سکتا، اللہ دا بدلہ دے گا قیامت والے دن دے گا۔ اللہ اللہ میرے نبی نے تے ابو بکر دے احسانات نو بھی یاد رکھے، اللہ اللہ عظمت ملی جناب ابو بکر لوگ، شان ملیا جناب ابو بکر لوگ، مقام ملیا جناب ابو بکر لوگ، میرے نبی دا صحابی ہیں، لیکن نبی پاک علیہ السلام نے کائنات نو درس دیتا، کائنات دے لوگوں یار چنگا ہووے نیکی کرے احسان کرے تے احسان فراموشی کرنی چاہیے۔ اللہ پاک سانوں بھی ایویں دی زندگی بنان دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔